میں جھنگ توں آئی ہاں اپنے بھرا انجم جٹیانہ نوں خراج تحسین پیش کرن واسطے بطور اک سماجی کارکن، اور میں پنجابی ادبی پرچار دا بہت شکریہ ادا کریندی ہاں کہ انہاں نے مینوں سدا گھلیا اور میں آئی ہاں، اور میں انہاں دی وجہ توں اور میرے خاوند وی عارف خان صاحب جیہڑے نیں پنجابی شاعر نیں، اور میری ہن دلچسپی پیدا ہوئی اور میری خواہش ہے کہ حسرت ہی ہے کہ میں وی شاعرہ ہوندی، کاش۔ انہاں دی جیہڑی شاعری ہے اور میں پنجابی نوں جیہڑا سمجھن دی کوشش کیتی شادی توں بعد، اور پہلے تے شروع توں میں اپنے خاوند کول پچھدی ساں کہ مینوں آسان لفظاں چ مینوں ایہدا ترجمہ کر کے دسو کہ کی تساں لکھیا نا۔ تے ہن جدوں میں انہاں دا سندی ہاں یا میں انجم بھائی دی کتاب پڑھی ہے یا ہن جیہڑا پہلا کوئی شعر پڑھیا گیا تے لگدا ہی نا کہ ایہہ میرے تے۔ ہر بندے نوں ایہہ محسوس ہوندا ہے کہ انہاں تے لکھیا گیا نا۔ یعنی انجم جٹیانہ صاحب نے اپنے معاشرے دی جتنیاں وی ہن غم، دکھ، درد، سماج دے جیہڑے بھیناں دھیاں دے بارے جو کجھ وی ہن، انہاں بڑا کھل کے لکھیا ہے۔ میں انہاں نوں بہت زیادہ سراہنی ہاں کہ ایہہ اک صاحب کتاب ہو گئے نیں۔ جھنگ دی دھرتی بہت زرخیز دھرتی ہے، اس نے بڑے وڈے وڈے شعراء، پنجابی اور اردو دے شعراء نوں جنم دتا۔ اور انجم جٹیانہ صاحب ہوری میرے خیال وچ پہلے نیں، یا اگر میں غلط نہیں بول رہی، تاں انہاں جیہڑے صاحب کتاب ہوئے نیں، میں جتنا وی انہاں نوں سراہواں کم ہے۔ ساڈے جھنگ واسطے بہت زیادہ فخر دا باعث نیں۔ اور تقریباً جیہڑا میرا تجربہ ہے، 20-25 سال توں میں ویکھ رہی ہاں کہ جتنے وی شعراء نیں، چاہے اردو دے ہوون یا پنجابی دے ہوون، 100% تقریباً شعراء غریب طبقے نال تعلق رکھدے نیں نا۔ اور میں کدی نہیں ویکھیا کہ بہت وڈا سونے دا چمچہ لے کے پیدا ہون والا، وڈیاں پجیرو گڈیاں والا شاعر کوئی بنیا ہووے۔ اور ایہہ ہر اک دے وس دی گل وی نہیں ہے۔ ایہہ بہت کم لوکاں نوں اللہ تعالیٰ ظرف دیندا ہے۔ اگر زبردستی بننا چاہوے تاں اج میں وی بن جاواں۔ میں کوشش بڑی کیتی ہے زبردستی بنن دی، لیکن میں بن نہیں سکی۔ ہک دو لفظ لکھدی ہاں تے دوآ لکھن، یاد کرن، مینوں اپنی نقل کرن دیو، میں نہیں کامیاب ہو سکدی۔ تقریراں تاں کر لیندی ہاں، بول سکدی ہاں، لیکن کاش میں وی شاعرہ ہوندی اور اج میں تہاڈے نال بہندی تے مینوں تہاڈے نال ادب دے لوکاں نال بہہ کے بڑی خوشی محسوس ہو رہی ہے۔ تہاڈی وجہ توں اج میں اکادمی ادبیات ویکھیا اور میں بہت متاثر ہوئی ہاں۔ میں چاہنی ہاں کہ جیہڑا تسی اج ایہہ اکٹھ کیتی بیٹھے ہو صاحب کتاب واسطے، ایہہ ہر ضلعے وچ ہونا چاہیدا ہے تے انہاں نوں زیادہ زیادہ سراہو۔ شعراء واسطے بہت کجھ کرن دی ضرورت ہے ہر ضلعے دے وچ۔ شعراء اک ایسا طبقہ ہے کہ جیہڑے معاشرے دی، اپنے سماج دی بہترین انداز نال عکاسی تاں کریندے نیں، لیکن انہاں نوں حکومتی لیول تے سراہیا نہیں جاندا اور اوہ ہمیشہ پچھے ہی رہے نیں۔ میری خواہش ہے اور میری دعاواں، تسی سارے میرے ادبی بھرا جتنے وی بیٹھے ہو اسلام آباد، پنڈی دے اور جھنگ دے، باقی علاقیاں دے، تسی سارے صاحب کتاب بنو اور میری دعاواں تہاڈے نال نیں۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے، ہسدا وسدا رکھے۔ اور انشاءاللہ تعالیٰ میں ہنے تھوڑی دیر تک اپنے بھرا نوں اپنی طرفوں میں اعزاز نال نوازساں، بطور اک سماجی کارکن، چیئرپرسن تحریم ویلفیئر دے ناطے ہون نال، کہ انہاں نے ساڈا جھنگ والے لوکاں دا، جھنگوچیاں دا بڑا مان ودھایا ہے۔ بہت شکریہ۔ پاکستان زندہ۔